امام علی مقام امام حسین علیہ السلام دا وقت اخیری آ گیا۔ کون حسین؟ جڑے نبی دے دل دا پھل ہے، جڑا سیدہ پاک دی اکھاں دا چین ہے۔ امام علی مقام امام حسین آئے، اپنے بابا علی دی تلوار اٹھائی تے صاف پہ کرن، صاف کر کے تے حضرت سکینہ کو لائیاں، فرمایا بابا یا ابتاہو استلمت للموت، بابا جان تسی بھی موت دی تیاری کر رہے ہو، تسی بھی موت دی تیاری کر رہے ہو؟ فرمایا یا سکینہ کیف لا یستلم للموت من لا ناصرہ ولا معین، جدا عباس جیسا بھائی چلا جاوے، جدا اکبر جیسا جوان پتر چلا جاوے، جدا قاسم جیسا بھتیجا چلا جاوے، تو حسین موت دی تیاری نہ کرے تے او کی کرے؟ فرمایا ابا جان اگر اتنے ظالم لوگ نے، آؤ اسی نانا جان دے شہر مدینہ چلے جائیے۔ جو مدینہ دا نا آیا میرے آقا حسین رو پہ۔ آقا حسین تیار ہوئے، سر تے نانے جان دی پگڑی رکھی، ہاتھ دے اندر مولا علی دی تلوار، آیا ہے پٹکا اما فاطمہ الزہرا دا بدیا، ڈھال حضرت امیر حمزہ دی۔ امام نے فرمایا مینو ایک تنگ لباس دیو، ایک کھلا لباس دیو۔ حضرت ام لیلہ ام ربا حضرت شہربانو نے فرمایا آقا ہو کیوں؟ فرمایا مینو پتہ ہے میری شہادت تو بعد نہ میرا لباس بھی اتار لینا وے، لہذا مینو تنگ لباس بھی دیو تے میرا کھلا وہ لباس بھی دیو تاکہ میرا پردہ رہ جاوے۔ آقا حسین تیار ہو گئے، آخری مرتبہ اپنی لجپال بہن ام المصائب سیدہ زینب دے خیمے چاہی، خیمے چ داخل ہوئے تے کہ ویکھیا ایک سائڈ تے اونو محمد دی لاش پئی ہے، ایک پاسے علی اکبر دی لاش پئی ہے۔ قربان جاواں پھپھی تیری لجپالی تو آ بار بار علی اکبر دا متھا چومدیاں پیاں نے، فرمانیاں علی اکبر تو چھوڑ کے ٹر گیا وے۔ آقا حسین داخل ہوئے، سیدہ زینب نے تکیا ہے کہ میرا ویر آیا ہے۔ فرمایا زینب مدینہ جدوں بھی تو نماز پڑھ دی سے نا تے تو پہلے آ کے مینوں تکدی سی، پہلے آ کے مینوں تکدی سی، آج او میں بدلہ اتارن آیا ہاں، آج میں نماز پڑھن چلیاں تے آخری باری میں تینوں تکن آیا ہوں۔ امام نے آ کے دوئے ہاتھ آ کے سیدہ زینب دے سر تے رکھی، امام نے فرمایا گیا گزر زمانہ امیری دا، یک لخت فقیری چھا گئی، ہویا گرم بازار ہے کربل دا، میری ساری جنس بکا گی۔ امام نے فرمایا مینو کڈ دے پوشاک پرانی زینب، تنی رت بچھڑن تے آ گئی، میں دین سلام اخیری آیا، میری جان تے جرم نشا گئی۔ امام نے فرمایا زینب جیڑا بھی آئے ایک نہ ایک دن اس نے چلا جانا ہے، میرا بھی آخری وقت آ گیا ہے، اے زینب میں تینوں صبر دیواز کردا ہاں۔ کی ویکھیا سیدہ زینب دی اکھاں چوں آنسو آ رہے نے۔ فرمایا زینب کی ہو گیا تو کیوں رو رہی ہیں؟ فرمایا ویرا ایک گل یاد آ گئی ہے تو رو پئیاں۔ فرمایا کیڑی گل یاد آ گئی ہے؟ آپ نے فرمایا کدی وسدا میرا پیکا میرا تے ساڈے گھر وچ اترے تارے،
میں بھینی 18 ویران دی اج جودیاں جندرے مارے بی بی آدھی اللہ کنیاں جد اجڑ میں دھیاں اور ترے جاویں اوتے کے ویرا دھی علی دی کتھے جاسی جند نا سورے نا پے۔ امام نے فرمایا اے زینب پریشان نہ ہو، میرا سر نیزے دی نوک تے ہوئے گا، پھر بھی میں داڑا پیرا دینا ہویا جاواں گا۔ امام علی مقام امام حسین علیہ السلام نے قربان جاواں آپ میدان کربلا دے اندر گئے، تیراں دی بارش، پہلا تیر آ کے امام پاک نو پیشانی تے لگا، امام پاک نے آسمان وال تکیا، فرمایا اللہم انکا ترا من عبادک الوسا، میرے اللہ تو ویخ رہے ہیں تیرے سرکش بندے میرے نال کی کر رہے ہیں۔ آپ نے تیر کڑیا نا تو خون دا فوارہ نکلیا، آپ نے فرمایا میں ایک صورت اپنے نانا کو لے کے جاواں گا اور کہاں گا نانا تیری امت نے میرے نال دسو کے کیتا۔ تیران دی بارش، امام علی رضا کو پوچھا گیا کہ حضور اے تا دسو امام حسین نو کتنے زخم آئے؟ امام علی رضا کو کسے پوچھا کیا تے آپ روڑا آگے حضور دستے کیوں نہ کتنے آئے؟ 30 آئے، 40 آئے، 50 آئے؟ آپ نے فرمایا جتنے قرآن دے عرب اتنے میرے بابا